السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہے وے؟ میں محمد زاہد تے تساں دے پے سارا یوٹیوب چینل ڈیلی ولاگ کچھ جویں پتہ ہے اساں پرسوں وال طریقہ اظہر بھائی دی کپاہ دے وچ نا ریجل مروائی تے گودی کیتی آئی تے رات ہوں زمین تے وچ نا پانی لڑ گیا تے اساں آکھے ہن ونجو بھائی پتہ کروں بھائی کتنا لڑے کچھ وارڈ بچن یا ہوندی ہے نا اظہر بھائی جٹاں کون کہیں چاہتے جٹاں ٹور کٹتے اساں وندے پاسے زمین وچ تے اگو وال دیکھتے سے کتنا ایک پانی لڑھے تے کتنا ایک نقصان تھیے۔ اے دوستو دیہات دا نظارہ چیک کرو، ماشاءاللہ کھجیاں بھی ہیں، سال خن پہلے تے بہت سارے کھجیاں لیکن عوام نے کٹ دیتن ہن ایسا ایسا ختم تھیا ونن۔ فائنلی دوستو اساں پہنچے سے اپنی زمین تے اے وے کھالا جیرا یعنی کہ لڑھے تے نقصان تھی گئے، اے ہے ٹوکا تے ان دی پھٹی بھی گھن آیا سے لیکن ان دا نکا خراب ہوئی تے تاں کرتے ہن اساں ویسے نکا ہی گھنسوں تے والی تھکر ایک صحیح کرا سو تاکہ دوبارہ نقصان نہ تھے، دوبارہ نہ لڑے تے اے اظہر بھائی دے وارڈن تے پورے دا پورا ایکڑ او پانی لڑا جو ہے نا زمین تھوڑی جھکی تے اگو والا پچھو والا سارا پانی نکلتے رہی زمین گئے پیا تے وارڈ فل تھی گئے تے اظہر بھائی ہن کوئی کوشش کریں دے ودن وارڈ بھی فل تھی گئے تے نال اظہر بھائی دا گھائی بالکل فل تھی گئے، گھائی تے پانی کرا سکا ہی کرنا یہ کا دوجی تری تریک لوڑ میں دے اظہر بھائی پانی بدھندے پن گھا لی سائڈ تو تاکہ دوبارہ پانی نہ ونجے گھا چلو واڑن دے خیر ہے تے گھا خراب نہ تھی ونجے۔ باقی ماحول چیک کرو، یہ ساری بستی دے بال آئے ودن اے سویر سویر ٹردے پھردے ودن بہت ساری بستی ہے، سارے گھر ہیں تھنکر اے سارے گاؤں دا بابا ہے وہ اپنے جانوراں کو ٹراما پرانا آیا دے پانی شانی پلاونا آیا دے دوستو اے ساری ڈاڈی اماں دا امبے تے بہت ہی شدید انتظار ہے بھئی یہ کداں پکسی تے کداں آپ کھاسوں تے بازار تب آئے پن وہ یعنی کہ وان تے گانی پکے ہوئے تے ایویں پال وغیرہ لاتے نا دوائی وغیرہ لاتے پکائے ہونا تے امب زیادہ وڈے تے گانی چھوٹے امب ہیں دیسی امب ہے نا تے تساں سا کو لازمی کمنٹ دسنا ہے کہ تواڈا امب تواڈے علاقے پکدے پن کہ نہیں پکدے پئے اساں دا بہت ہی شدید انتظار ہے سب انہاں دا کداں پکسن تے کداں آپ کھاسوں۔ دوستو اظہر بھائی نا ٹوکا بات تے گیا تھک تے اے ہے ساری ڈاڈی دی فریج تے اے اظہر بھائی پیندے پن دے چ پانی، ماشاءاللہ بہت ہی ٹھنڈا پانی ہے۔ دوستو اے گھاس پانی ہے اتنا دھان جس کا نہیں ہوندا جتنا سارے گھاس تھیا کھڑے واسے جلدی جلدی ختم تھی ونجے جانور بکھے کھڑے تھے انہاں کول گھائی کاپتے سٹنا ہے تے دوستو اے ساری ڈاڈی دیاں کھجوراں کھجورا لگیا میں پین لیکن حالی اساں کھجیاں کو چھانڈا کہنی تے کیونکہ کمانیاں تھی ویسن تے کوئی دین صبر کرتے نا والا پینا کو چھنڈے سوں تے وال جو کھجوراں پکسن اوہی کھاسو تساں دسو تواڈے علاقے پکدیاں پن کہ نہیں پکدیاں پیا؟ ساڈے علاقے تے نہ امب پکدے پن تے نہ حالی کھجوراں پکدیاں پیاں۔ باقی دوستو اظہر بھائی دے وارڈ ماشاءاللہ بہت ہی پیارے ہیں، اچھی کنڈیشن ہے جن حالتاں تے اگاں اساں ساری تو فل کوشش ہے بھئی کوئی بیماری وغیرہ نہ پوے تے
این دفعہ کپاہ دا ریٹ بھی کافی ہیوی رہا سی کیونکہ ہر چیز مہنگی ہے تے کپاہ دا ریٹ بھی امید ہے چنگا رہا سی. دوستو یہ سارے گاؤں دی ٹویل ہے تے حالی بند ہے کیونکہ لائٹ دی لوڈ شیڈنگ ہے 1 گھنٹہ آندی 1 گھنٹہ ویندی ہے تے اے سارے پانی وچ کھڑا ہے ٹویل دے وچ اے بال دھان دیکھنے ماشاءاللہ بال بہت خوش ہیں ٹھڈا ٹھڈا پانی ہے تے ایک تا لکدا پی ہے. دوستو 2-4 دی پہلے سایا سے کدو ایتھیں کہ نبیل دی 12 تے ہن تے کانا لبھن تے اج اسا اے وجہ سے گلیندے سے کوئی کدو لبدن تا گھر چ آوے سوں بڑا ہی وی آئی پی سالن بن دے اظہر بھی ڈاتری چاتی آندے تے اے کدو پین آپ اوپڑے سوں ماشاءاللہ اے کدو ہے ماشاءاللہ اے پہلا کدو ہے اے بائے بھی پین تھے تے اظہر بھائی تھوڑا دھیان نال وال کو نقصان نہیں پہنچاونا وال بھی اے کدو آپ ہی پٹنے اے دوستو اے لمبے کدو ہیں تے بیا ایک اے کدو ہی ہے تے اے ہے گول ہے تے بس یہ ترے ہیں ناظر بھائی. اچھا دوستو اساں کدو پٹ گئے دن تے ہن اساں ویندے پاسے گھر کیونکہ پانی بھی بد گئے اساں تے ہن کام اپنے گئے مک تے آپ ہن چل سو گھر. دوستو اساں ہن ویندے پاسے گھر کدو بھی آ گئے تے کام بھی اپنا ٹھیک ہے. ڈرائیوری استاد میں دی شاگرد میں دی ڈرائیوری چیک کرو ہے بھی ڈرائیور ہے چاہیے موت دیکھو ہے موٹر سائیکل چلیندا رہے تے یا اتنا ہن پٹیاں دی پول تے چلیندا رہے والا با ملسو انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ تے سارے چینل کو سبسکرائب کرو بیل آئیکن دا بٹن ضرور پریس کرو تاکہ ساری نیو آون والی ویڈیو تواڈے کول جلد از جلد پہنچے. مہربانی شکریہ.